بندوق پستول کلاشن کلہاڑی انہاں دا ڈتا ہویا زخم جلدی ختم ہوندے زبان دا ڈتا ہویا زخم مرد دم تک ختم نہیں ہوندے یہ پوری سیرت کانفرنس دا خلاصہ ہے چلو ہر زخم جلدی مک سکدے میں ایسے قرآن پاک دے دلائل دے سکدا اللہ دی قسم ہے نبی پاک دا عہدے چ سر زخمی لیکن سر زخمی نے آپ کو روایا نہیں حضرت حمزہ دی شہادت اور آپ دے مسلح نے نبی پاک کو روایا نہیں اللہ دی قسم ہے جڑے ویلے نبی کریم علیہ السلام دا بیٹا ابراہیم ہتھیں تے چاچی ام جمیل اروا نے آ کے زبان کھولی زبان درازی کی تھی تانو تشنیع دا نشانہ بنایا جنا جملہ بولیا کہ تواڈا ہونا تعلق تے ذکر ختم ہو گئے بیٹے دے نام تے باپ دا نام